دو انگلاں نال نال نے انج بندہ جنت اندر نبی پاک دا گوانڈی ہوئے گا صلی اللہ علیہ وسلم. تسی جانتے ہو سارے ماشاءاللہ. آؤ ذرا پھر اسے حدیث دا ترجمہ سنو تے میں چیک کرا تسی جانتے ہو کنی کو محبت ہے تانوں. اے ہنے منٹ بعد پتہ لگ جائے گا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. او جڑے میرے پیچھے برا بیٹھے نے ذرا وہ بھی کہیں سبحان اللہ. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. وہ دو بیٹیاں جیڑا پالے گا, وہ دو بیٹیاں جیڑا پالے گا, جیڑا پالے خوب سنبھالے گا, جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا. بیٹی بہن بیوی کتے ماں لوگو, بیٹی بہن بیوی کتے ماں لوگو, ان دی اپنی اپنی تھا لوگو, بن دیے جنت دی چھان لوگو, سونا رحمت چڑیاں لا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. اور اگلی گل بڑی عزیز ہے میری طرف کیا جائے. صحیح مسلم دی روایت دا ترجمہ, پالیاں بچیاں تے کیتی شادی ہے, اور پالیاں بچیاں تے کیتی شادی ہے, انہوں اد بھی ملی آزادی ہے. کیتی بدر منیر منادی ہے, کیتی بدر منیر منادی ہے, جو حق دی راہ سمجھا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. اسلام تو قبل اندھیرا سی, وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اسلام تو قبل اندھیرا سی, آیا راہبر تیرا میرا سی. اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا راہبر تیرا میرا سی, آیا راہبر تیرا میرا سی, جو حق دی راہ دکھلا گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑے پاندی سی. اور بیٹی روندی بیٹیاں والے سنیا جائے, بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑے پاندی سی. اے زندہ دفنائی جاندی سی, اے زندہ دفنائی جاندی سی, سارا کفر ظلم کما گیا. دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. ماشاءاللہ ماشاءاللہ, اللہ تعالیٰ دے سارے زندہ باد, سارے زندہ باد. ادھر میری طرف دیکھا جے, بیٹیاں رحمتاں بیٹیاں مانتا, حضور دیاں کل 4 بیٹیاں بولو کنیاں. حضرات سب تو چھوٹی اور پیاری بیٹی سیدہ فاطمہ دا مختصر تذکرہ زندگی رہی. باقی حضور دیاں جڑیاں 3 سیدہ فاطمہ تو بڑیاں بہنا سیدہ دیاں, حضور دیاں بڑیاں بیٹیاں, انہاں دا پھر کدے انشاءاللہ تذکرہ ہوئے گا. قدرتی گل ہے سب تو چھوٹی بیٹی, چھوٹا پتر ہوئے یا بیٹی ہوئے, ماں پیاں نو پیار کچھ عجیب ہوندا ہے. سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ, آکھو ذرا رضی اللہ تعالی عنہا.
فاطمہ کون؟ آقا فرماتے ہیں فاطمہ بذات منی، فاطمہ میرے دل کا ٹکڑا، فاطمہ میرے جگر کا ٹکڑا۔ حضور فرمایا کرتے لوگوں فاطمہ میرے جسم کا حصہ ہے۔ فاطمہ رضی اللہ تعالی عنہا جڑا سیدہ نو دکھ دے آقا فرماتے ہو مینو دکھ دے گا، ابو نو بیٹی کا دکھ برداشت نہیں، بیٹی نو ابو کا دکھڑا برداشت نہیں۔ صحیح البخاری امام کائنات ایک دن بیت اللہ دے اندر نماز پڑھتے پہنے ابو جہل تے اتبا شہبہ دوجے پیچھے انہاں نو شرارت سوچی آندے نے کند دیاں اوڑھنیاں لے آؤ محمد پاک صلی اللہ علیہ وسلم دے سر تے رکھ دیو ذرا اینو تکلیف دیو خود محظوظ ہو رہے اللہ میری توبہ میرے مرشد پاک دی گردن تے آپ دے سر تے کندی اوڑھنی رکھ دی گئی۔ نبی پاک سجدے اندر پہنے ادھر کیے عبداللہ بن مسعود سروایت تیرا بھی نے چھوٹے جے قد والا صحابی آندا میرے اندر اتنی ضرورت کوئی نہیں، میرے اندر اتنی طاقت کوئی نہیں کہ میں گندی اجڑی کلا کھچ لواں۔ سیدہ فاطمہ نو پیغام دتا بیٹیاں والے سنیا جے میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ کرو دوڑ پئیاں جلدی دے نال بیت اللہ دے اندر آئیاں اپنے ابو جی دی گردن تو گندی اجڑی کھچی صحابی رسول نے نال ہاتھ پایا اجڑی کھچ کے سیر تے کر دیندی میرے مرشد پاک تشہد اندر بہ گئے۔ بخاری اندر لکھے ہیں سیدہ فاطمہ نے ہاتھ چک لینے 7 بندیاں دے نام لینے تیاں والے او گل سنیا دے اس بیٹی نے 7 بندیاں دے نام لے ابو جہل اتبا شہبہ حضرات ملا کے 7 بندیاں دے نام عبداللہ بن مسعود بیان کر دے بی بی فاطمہ رو کے آندی ہے اے میرے اللہ اینا ستا نے میرے ابو نو دکھ دیتا ہے میرے بابے نو بڑا ستایا ہے اینا دی دنیا برباد کر دے اینا دی آخرت برباد کر دے یا اللہ اینا نو نشان عبرت بنا دے۔ سیدہ بی بی فاطمہ رو رو کے اللہ پاک کے سامنے حضرات ریٹ دائر کی 3 مقدمہ درج کروایا۔ حضرت عبداللہ بن مسعود بیان کر دے خدا دی قسم لوگو جنہ 7 بندیاں دے نام لینے میدان بدر اندر اللہ پاک نے انہاں 7 نو صحابہ دے ہاتھوں قتل کروا کے جہنم دا بالن بنا دیتا ہے۔ سیدہ فاطمہ نے جنہاں دے نام لے بدر اندر قتل ہو کے جہنم نو روانہ ہو جاندے۔ میں عرض کرنا چاہنا ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بیٹی کا دکھ برداشت نہیں، ابو نو دکھ آئے بیٹی نو برداشت نہیں، نہ بیٹی ابو کا دکھڑا برداشت کرے نہ باپ بیٹی کا دکھڑا۔ ایک دن سیدہ فاطمہ روندیاں ہوئی آئیاں آگے آندیاں نے ابو جی مینو ابو جہل نے ماریا ہے، ابو جہل نے میرے چہرے تے چپیڑ ماری۔